بنی اسرائیل دے دور دے اندر ایک بی بی سی خامد سفر تے جان لگ دے اپنے ویر نو کہندے ویرا میں سفر تے پہ جانا اے تیری بھابی تیری امانت دئی اے تیری امانت دئی اس نو سودے دی لوڑ پوے کسے شے دی لوڑ پوے لے کر اندر ایویں تے نہ خیال رکھی بھائی سفر تے چلا گیا ہے پچھو اپنی بھابی دی خدمت کر دے دن رات خدمت کر دے جو بھائی نے گل کیتی سی اس تے پورا اتریا سی بھابی نو کسے شے دی لوڑ پینی دیور نے لیا کے دینی ایک دن شیطان نے ورگلایا بھابی نو برائی والے بلایا بھابی غیرت مند سی انہیں کیا میں ایک کام نہیں کر سکتی قتل دا جناب والی دھمکی دندے قتل دی دھمکی دتی ہے لیکن بی بی نے فرمایا میں ایک کام نہیں کر سکتی اپنے خاوند دی چٹی چادر نو داغ نہیں لا سکتی حیدر سنی سجنا بڑی کوشش کیتی لیکن بی بی نے اپنی عزت بچا لی جدو خاوند گھر آئے آگے ویر تو پوچھدا ہے او ویرا دس کی بنے کنج دن گزرے نے ویر نو کہندا ویرا تیری بیوی تنج دی سی پچھے نے مینوں انج کیتے اینے مینوں برائی دی دعوت دتی لیکن میں صبر کر کے تیری عزت محفوظ رکھی ہے لیکن جدوں میں اس دے نال برائی نہیں کیتی اے پھر باہر چلی جاندی سی غیراں نال جا کے ملدی جلدی سی ویر کہندا ہے بیوی دا خاوند کہندا ہے او ویرا کداں دی گلاں پیا کرنا گل سوچ کداں دی گل پیا کرنا او آندا ہے ویرا میری زبان تے کیا اعتبار کوئی نہیں مینوں خدا دی قسم ہے گل صحیح پیا کرنا مینوں خدا دی قسم ہے گل صحیح پیا کرنا حاضر سنی سجنا توجہ فرما اے جدوں گل کیتی خاوند دے دل دے اندر بیوی دے متعلق نفرت پیدا ہو گئی جدوں نفرت پیدا ہوئی ہے ایک دن موقع پا کے اپنی بیوی تے وار کر دے وار کردا ہے اینے وار کیتے نہیں بی شدید زخمی ہو گئی جدو خاوند نو پتہ لگ گیا ہے ذہن وچ گل آ گئی ہونے جناب والی مر گئی ہے ایدی روح پرواز کر گئی ہے اس تو بعد جناب والی ادھر توجہ فرما گھر چلا جاندا ہے بیوی نو اوتھے چھوڑ کے بیوی رب سونے دی قدرت اینا شدید زخمی ہون دے باوجود رب سونے نے اس نو مرن تو بچا لیا بی بی مرن تو بچ گئی بی بی شدید زخمی سی جناب والی ایویں رڑدی ایک راہب دے گرجے کول جاندی ہے دروازہ کھڑکاندی راہب باہر آوندا ہے راہب نو کہندی ہے میرے نال معاملہ بن گئے سارا واقعہ قصہ بیان کیتا جدو سارا قصہ بیان کیتا ہے راہب نے علاج شروع کر دیتا بی بی دا علاج شروع کیتا ہے بی بی دا علاج پہ کر دے بی بی اینا علاج کردیا بی بی دی صحت جلدی صحت ٹھیک ہو گئی جدو بی بی دی صحت ٹھیک ہو گئی راہب کہندا ہے او بی بی میں تیری خدمت کردا رہا تیرا علاج کردا رہا ہن کی چاہنی ہے رہنا چاہنی ہے یا جانا چاہنی ہے بی بی کہندی ہے میں رہنا چاہنی ہاں تہاڈی زندگی اپنی زندگی تہاڈی خدمت وچ گزارنا چاہنی ہے اگر تسی اجازت دے دیو راہب کہندا ہے بڑا نیک سی پرہیزگار سی متقی سی غیرت مند سی کہندا ہے بی بی تو میری بیٹی بن کے رہے تھے تو میری بیٹی ہے
راہب نے نہیں گل کی. راہب دا ایک کلوتا بیٹا چھوٹا جہا سی بی بی دے حوالے کر دیتا. بی بی اس دی تو تربیت کرنی ہے. بی بی تربیت کر دی ہے. بی بی تربیت کر دی ہے. دن گزرتے رہنے. اس راہب دا غلام سی. راہب دا غلام سی. وہ عورت دے حسن جمال دے عاشق ہو گیا ہے. عاشق جدو ہویا عورت نو برائی دی دعوت دیتی. لیکن عورت کہندی ہے میں پیچھے اس برائی دی دعوت دی وجہ تو تلوارا کھا کے آئی ہوں. لیکن میں اپنی عزت نے لوٹی چن دیتی نہ میں ہن لوٹی چن دینی ہے. اس غلام نو غصہ آ گیا. ایک دن موقع پایا ہے غصے دے وچ آ کے اس دن بی بی بچے نو لے کے راہب دے بچے نو لے کے گود دے اندر کھلا رہی سی کھڈا رہی سی خوش نہیں کردی سی. ادھروں دوڑدا ہے آ کے بچے دا گلا کٹ دیتا ہے. بچے دا گلا کٹ کے جلدی جلدی راہب کول جاندا ہے. جا کے کہندا ہے راہبا جس عورت دا تو علاج کردا رہے جس عورت دی تو جان بچائیے جس عورت دی تو جان بچائیے آج انہیں پتہ ہے کڈا ظلم کیتا ہے. انہیں تیرے اکلوتے بیٹے نو جڑا اینا تینو پیارا سی اس دا انہیں گلا کٹ دیتا. گلا خود کٹ کے آیا کہ راہب نو کی شکایت پیا کردا ہے اس نے تیرے بیٹے دا گلا کٹ دیتا ہے. راہب کہندا ہے کداں دی گلاں پیا کرنا ہے کداں دی گلاں پیا کرنا ہے گل سوچ کیویں دی گل پیا کرنا ہے. راہب نو کہندا میں حقیقت پیا آکھنا وا اگر تینو یقین نہیں تے جا کے ویکھ لے. جدو راہب دوڑدا ہویا کہ ویکھدا ہے اس دے بچے دا گلا کٹیا پیا سی. بی بی ویکھیا راہب نو کہندی او میرے سر دے تاج اس بچے دا گلا میں نہیں کٹیا اس تیرے سیافا غلام نے کٹیا ہے. بی بی نے سارا ماجرا سنا دیتا. لیکن راہب کہندا ہے تساں بھاویں گلا نہیں کٹیا لیکن میرا اعتماد اٹھ گیا ہے. تساں اے میرے کول 50 دینار لے وہ تے تھو چلیاں جاؤ. اے 50 دینار لے وہ چلیاں جاؤ. بی بی 50 دینار لے کے پتہ نہیں ہوندا کدھر جانے بغیر منزل تو ٹر پیندیاں نے ٹردیاں جا رہیاں نے ٹردیاں جا رہیاں نے. رستے دے اندر ایک بستی ہوندی ایک چک ہوندا ہے ایک آبادی ہوندی ہے. اوتھوں دا جڑا سردار تے نمبردار سی ایک قیدی نو پھانسی دین واسطے لے جا رہا سی. پھانسی قیدی نو دین لگے سن. جدو قیدی نو پھانسی دین لگے نے بی بی نو ترس آ گیا. ایک جان پئی جاندی ہے میں سردار نال گل کرنی ہو سکدا ہے اس دے دل ترس آ جاوے. بی بی جاندی ہے سردار دے کول جا کے کہندی اگر میں تھانو 50 دینار دے دیواں تساں اس قیدی نو چھڑ دیو گے اس نو پھائے تو بچا لو گے. وہ آندا ٹھیک ہے 50 دینار دے دے میں اس نو پھائے تو بچا لینا. بی بی نے 50 دینار دے دیتے. پھانسی تو بچ گیا. قیدی نو جدوں پتہ لگیا ہے کہ فلانی بی بی نے میری جان بچائی ہے جلدی دوڑدا ہوندا ہے آ کے بی بی دے قدماں ڈگ پیندا ہے. کہندا بی بی اج تک میرے تے انج دا احسان کسے نے کیتا جن دا تو احسان کیتا ہے. انج دا احسان پہلے میرے تے کسے نے کیتا. میں تیرا شکر گزار بڑا شکر گزار ہاں. میں چاہنا تیری خدمت وچ اپنی زندگی گزار دیا. بی بی کہندی ٹھیک ہے. بی بی دے نال ٹر پیندا ہے. ایک دریا عبور کرن لگدے نے دریا پار کرن لگدے نے کشتی تے بیٹھ جاندے نے. جدوں کشتی تے بیٹھے نے عورت بیبیاں چ بیٹھ گئی او قیدی بندیاں چ بیٹھ گیا. جدوں بندیاں چ بیٹھا ہے اس عورت نو رب سونے نے بڑا حسن و جمال دتا سی.
کشتی دے وچ ایک مرد بیٹھا سی، ایک امیر ترین بندہ بیٹھا سی، اس دی بی بی تے نگاہ پے گئی، ذہن تبدیل ہو گیا ہے۔ مسافراں نو کہندا اے عورت کس دے نال ہے؟ کہندی کہندا میرے نال ہے۔ او کہندا تو اس نو بیچنا چاہنا ہے؟ اے کون ہے؟ کہندا میری لونڈی ہے، میری غلام ہے۔ توجہ فرما در سجنا، کہندا میری غلام ہے، میری لونڈی ہے۔ ہن بی بی نو تے پتہ نہیں سی، کیونکہ بیبیاں چ بیٹھی سی، اونوں پتہ نہیں سی گل کی پی ہوندی۔ اے جدو گل کیتی ہے، بندہ کہندا اگر تو مینوں بیچ دے میں جو تو چاہنا میرے کو لے لے، اے عورت مینوں فروخت کر دے۔ قیدی کہندا نا نا، میں بی بی فروخت نہیں کرنی۔ کیوں نہیں کرنی؟ کیوں نہیں کرنی؟ اکھے میرے نال بڑی محبت کر دی ہے۔ آندا نہیں، جو تو منگنا چاہے مانگ لے، لیکن عورت مینوں فروخت کر دے۔ قیدی کہندا جنہ اس نے مطالبہ کیتا قیدی نو اس نے دے دیتا۔ قیدی نے جنہ مطالبہ کیتا اس بندے نے دے دیتا، عورت خرید لئی۔ جدو کشتی کنارے نہ لگی ہے، قیدی چلا گیا ہے، پچھوں بندہ اٹھیا جن نے لونڈی خریدی سی، جا کے بی بی کول کہندا تساں میریاں لونڈیاں جے چلو میرے نال۔ بی بی کہندی او تہاڈا کھانا خراب ہوے، کنج دی گلاں پیا کرنے، میں اجے تک کسے دی لونڈی بنی نہیں، کسے دی غلام نہیں بنی، تیری کی جرات ہے مینوں اپنی لونڈی پہ کہنا ہے؟ میں کسے دی لونڈی نہیں، خبردار مینوں ہاتھ نہ لائی۔ او کہندا میں تینوں خرید لیا، تیرا مالک مینوں بیچ کے چلا گیا ہے، اینے پیسے لے کے چلا گیا، تو کیویں کہندی تو میری لونڈی نہیں؟ بی بی کہندی اے خدا دی قسم میں آزاد ہاں، میں کسے دی لونڈی نہیں۔ ایویں جھوٹ نہ بول کے جویں گلاں پہ کرنے۔ جڑے نال دے مسافر سن وہ گواہ بن گئے سن جدوں نے فروخت کیتی۔ کہندے نے انہیں ایویں نہیں مننا، اس نو اپنا ہاتھ دکھاؤ۔ جدوں عورت دی عزت تے ہاتھ رکھن لگیا ہے، عورت نے رب سونے دی بارگاہ دے اندر دعا کیتی ہے، یا مولا اینے تک عزت میں بچا کے آئی ہوں، مہربانی فرماؤ تو بچانا لے۔ جدوں عورت نے دعا کیتی ہے، کشتی سمیت سارے مسافر ڈب گئے نے، ایک بی بی بچ گئی۔ توجہ فرمایا، در واقعہ ترتیب نال سنا رہے ہوں۔ بی بی بچ گئی ہے۔ ادھروں بادشاہ آیا سی، بادشاہ آیا ہویا سی سیر کرن واسطے دریا تے۔ جدوں ویکھیا کشتی ڈبدی نو، جلدی جلدی فوجیاں نو حکم دیندا ہے کشتی نو باہر کڈو۔ جدوں کشتی باہر کڈی گئی ہے، سوائے اس بی بی تو اور کوئی نہیں سی بچیا۔ بی بی نو بادشاہ دی بارگاہ دے وچ فوجیاں نے پیش کیتا۔ بی بی حسین و جمیل سی۔ بادشاہ کہندا ہے میرے نال نکاح کر لے۔ بی بی کہندی ہے میرے تے نکاح کرنا حرام ہے، حرام ہے کیونکہ میرا پیچھے نکاح ہے۔ بادشاہ غیرت مند سی، انہیں کیا اگر تیرا پیچھے نکاح ہے تساں غیرت مند پیاں لگ دیاں جے، میں تانوں علیحدہ کمرہ بنا دینا محل دے اندر، تساں اوتھے رہا جے، میں تہاڈی خدمت کراں گا۔ بادشاہ نے جناب والی محل تے لے گئے، اوتھے کمرہ بنا دیتا بی بی نو علیحدہ۔ بی بی رہ رہی ہے۔ بادشاہ نو کوئی بادشاہی دے اندر مسئلہ بننا، بی بی دے بارگاہ چاونا، آ کے کہنا بی بی اج انج دا مسئلہ بن گیا ہے، اس دے وچ تہاڈی کی رائے؟ اگو بی بی نے مشورہ دینا، بادشاہ نے اس مشورے تے چلنا تے کامیاب ہو جانا۔ ایویں سلسلہ چلدا رہا ہے۔ بادشاہ نو کسے قسم دی مشکل ہونی، بی بی دی بارگاہ چادر ہونا، بی بی نے دسنا، اسی طرح چلدیا رہنا۔ توجہ فرما، جلد از جلد جناب ملک فتح ہو گیا، بڑی شان و شوکت بن گئی بادشاہ دی۔ اس ملک دے بادشاہ تے لوکاں کولوں دوسرے ملکاں دے لوگ ڈرن لگ پے نے۔ جدوں بادشاہ دی زندگی تھوڑی رہ گئی ہے، بادشاہ کہندا ہے اپنی رعایا نو، اپنے وزیراں نو، اپنے مشیراں نو سارے کٹھے ہو جاؤ۔ جدوں سارے کٹھے ہوئے نے، کہندا میں تہاڈے چ اتنی زندگی گزاری ہے، تساں مینوں کنج دا پایا ہے؟ سارے کہندے نے بادشاہ سلامت، بڑی سونی زندگی گزری ہے۔
تساں ساڈی بڑی خدمت کیتی ہے، تساں ساڈے سر دے تاج، حکم فرماؤ۔ بادشاہ کہندا ہے جو ملک دے اندر میں کم کیتے نے، چنگے کم کیتے نے، اس بی بی دے مشورے نال کیتے جے۔ ہن میں جاندی والی اے تواڈے تو مشورہ لینا چاہنا، نالے تواڈے نال گل کرنا چاہنا۔ اگر جاندی واری اس بی بی نو تواڈے تے بادشاہ مقرر کر دیواں، تواڈا کی خیال ہے؟ سارے وزیر مشیر ساری رعایا کہندی ہے بادشاہ سلامت، تواڈا حکم ساڈے سر تے آ، جویں تواڈی مرضی ہوئے۔ بادشاہ نے ملکہ بنا دیتا اس بی بی نو، ملکہ بن گئی، بادشاہ بن گئی۔ بادشاہ دنیا تو چلا گیا، بی بی حکم کر دیے سارے ملک دے لوگ کٹھے ہو جاؤ۔ سارے لوگ اکٹھے ہو گئے، چھوٹے وڈے سارے آ گئے۔ بی بی بیعت لینی شروع کر دیتی، بیعت لے رہی ہے۔ جدو اس دا خامد آوندا ہے کہندی ہے سائڈ تے کھڑا کر دے اس بندے نو، سائڈ تے کھڑا ہو گیا۔ پھر دیور آیا بیعت کرن واسطے، اس نو کہندی نو کھڑا کر دیو۔ اسی طرح پھر راہب آیا ہے، اس نو بھی سائڈ تے کھڑا کر دیتا۔ پھر راہب دا غلام آیا، اس نو بھی ایک پاسے کھڑا کر دیتا۔ پھر وہ قیدی آیا بیعت کرنا واسطے، اس نو ایک پاسے کھڑا کر دیتا ہے۔ ادھر سنی سجنا، باقیاں نو کہو جاؤ تہاڈی بیعت ہو گئی ہے، جا سکدے جے۔ خاوند نو بلاوندی ہے، کہندی ہے تساں مینوں جان دے جے میں کون ہاں؟ کہندا ہے تو ساڈی ملکہ ہے، ساڈی بادشاہ ہے۔ وہ کہندی بادشاہ میں ضرور ہاں، لیکن میں تیری بیوی ہاں۔ وہ کہندا ہے کیویں تو میری بیوی ہے؟ سکھا تو میرے تے وار کیتے سن، بڑے شدید وار کیتے سن، رب دی کرنی اتنے شدید زخمی ہون دے باوجود رب سونے نے مینوں بچا لیا سی، میں بچ گئی ساں۔ راہب کول گئی سا، نے میرا علاج کیتا سی، لیکن ایک گل یاد رکھ لے، اس وقت تک میری عزت محفوظ ہے، میں کسے نو اپنی عزت تے ہاتھ نہیں لاون دیتا۔ دیور نو جناب والے اپنے خاوند نے ایک پاسے کھڑا کر دیتا۔ پھر دیور آیا، دیور نو کہندی میں کون ہاں؟ دیور بھی کہندا تو بادشاہ ہے، ساڈی ملکہ ہے۔ کہندی میں ملکہ ضرور ہاں، لیکن ایک گل یاد رکھ لے میں تیری بھابی ہوں۔ اس آکھے او کیویں بھابی ہے؟ میری بھابی تے قتل ہو گئی سی۔ اس آکھے قتل تے تو کرایا سی، قتل تو کرایا سی، لیکن رب دی کرنی بچ گئی سا۔ تیری انہیں سزا ہے، تو میرے تے الزام لایا سی، میرے دیور نفرت پیدا کیتی سی، اس نے میرے تیوار کیتے سن، ہن تیری سزا ہے۔ اپنے وزیر مشیرہ نو حکم دیندی ہے اس نو پھائے تے چڑھا دے، اس نو پھائے تے چڑھا دیتا۔ پھر راہب آ گیا، راہب نو بلا کے کہندی میں کون ہاں؟ راہب کہندا تسی ساڈی ملکہ دے بادشاہ جے۔ اس آکھیا میں اوہی عورت ہاں جیڑی تواڈے کول زخمی حالت دے اندر آئی سا، تساں میرا علاج کیتا سی، منگو کی منگدے جے؟ اس نو انعام و اکرام دتا۔ پھر وہ غلام آ گیا، غلام نو کہندی ہے میں کون ہاں؟ جیڑا راہب دا غلام سی، وہ کہندا ہے تو ساڈی ملکہ ہے، تو ساڈی بادشاہ ہے۔ کہندی میں ملکہ ضرور ہاں، لیکن میں وہ عورت ہاں جس نو برائی دی دعوت دتی سی، لیکن میں کم نہیں سی کیتا تیرا۔ تو راہب دے بچے دا گلا کٹ کے الزام میرے تے لایا سی، ہن تیری یہ سزا بندی ہے۔ وزیراں نو حکم دیندی ہے جاؤ اس نو بھی پھائے تے چڑھا دے، وہ قتل کر دے۔ اس نو بھی جناب پھائے تے چڑھا دیتا۔ پھر قیدی آ گیا جس دے نال وفا کیتی سی، جس دے نال احسان کیتا سی، کہ تیرے پھائے تے جان پیوندی جاندی سی تے پیسے دے کے اس دی جان بچائی سی۔ جدوں قیدی آیا پوچھدی میں کون ہاں؟ کہندا تو ساڈی ملکہ بادشاہ ہے۔ میں بادشاہ ضرور ہاں، لیکن ایک گل یاد رکھ میں اوہی عورت ہاں
جس نے تیری جان بچائی سی تو مینوں تکیا دے وچ ویچ دتا سی میں تیرے نال وفا کیتی سی میں نہیں سا جاندی تو گھٹیا سوچ دا بندہ ہے تیرا گندا ذہن تو میرے نال پٹھی چال چلنی ہے میں نہیں سی جاندی میں تیرے نال وفا کیتی سی اس دا بدلہ بے وفائی دتا سی تو میں نے فروخت کر دتا سی تیرے بھی وہ صدا جڑے پیچھے صدا لے گئے بادشاہ وزیراں نو حکم دیندی ہے جاؤ اس نو بھی فائدہ چڑھا دیو او سجنا ادھر ویکھی نتیجہ کڈن لگیا وا جنہاں نے اپنی عزت بچائی ہے غیرت کیتی ہے رب سونے دے حبیب تو ڈردیاں رب سونے دے حبیب دی شریعت تے چلدیاں جو رب سونے نے دین دتا سی اس دین تے چلدیاں اپنی عزت دی حفاظت آپ کیتی ہے کدی گھر دی روٹی پوری نہیں سی ہوندی اج وقت آیا ہے اج ملکہ بن کے بیٹھی ہے بادشاہ بن کے بیٹھی ہے کدی خود غریب ہوندی سی گھر دا کھانا پینا پورا نہیں سی ہوندا اج امیراں غریباں تے حکم پہ چلدا ہے کس وجہ تو دین تے چلن دی وجہ تو دین تے استقامت دی وجہ تو او سجنا اے ایک غیرت ہے ایمان تے غیرت نے جڑے بندے نو غریب تو غریب نو امیر کر چھڑ دے نے اگر دنیا دے اندر نام ہی ہووے تے آخرت دے اندر ضرور مرتبہ ملدا جے توجہ نہیں کیتی سجنا اے خوف خدا ہے رب سونے دے ڈر دی وجہ تو برائی چھڑ دے وہ برائی تو نفرت کرن لگ جاؤ رب سونا اس دا صلہ دیندا ہے جڑے رب تو ڈر کے برائی چھڑ دے نے نیکیاں نو ترجیح دیندے نے رب سونا خدا دی قسم کر کے آنا انہاں نو ایسی شاناں دیندا ہے دنیا دے اندر بھی شان پاندے نے آخرت دے اندر بھی شان پاندے نے ذوق نہیں کیتا توجہ نہیں کیتی ذوق نال کہہ دے سبحان اللہ ادھر ویکھ سجنا
ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، بے شک اللہ اور اس کے فرشتے درود بھیجتے ہیں اس غیب بتانے والے نبی پر، اے ایمان والو ان پر درود بھیجو اور خوب سلام بھیجو۔